السلام علیکم دوستو، امید کرتا ہوں کہ اللہ پاک کے شکر کرم اور فضل کے ساتھ آپ سب لوگ ٹھیک ٹھاک ہوں گے۔ تو دوستو، آج ہم اشفاق بھائی کی دکان پر ہیں۔ تو یہ الیکٹریشن کا کام کرتے ہیں۔ تو یہ بھائی باہر آگ سیک رہے ہیں، تو چلیے ان سے ملواتے ہیں آپ کو اور ان سے پھر کوئی نہ کوئی نیا سانگ سنیں گے۔ دوستو، یہ دیکھیں، اشفاق بھائی اور کچھ دوست باہر بیٹھے ہیں، یہ آگ جلا کر، اور کافی سردی بہت زیادہ ہے۔ تو اشفاق بھائی، کیا حال چال ہے آپ کا؟ کی حال ہے فرحان بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، تسی سناؤ؟ شکر اللہ تعالیٰ دا یار۔ سوری، گرمی کہن لگے، ٹھنڈ بہت زیادہ پے رہی ہے۔ تہانوں تاں پتہ فیصل آباد دا ٹیمپریچر کنا منفی ہویا۔ میرے منہ توں حساب لا لو کداں دا ہویا میں۔ ایداں دا۔ ایسے طرح ہی آ اشفاق بھائی، میری صلاح کہ آپاں اندر آئیے ہن۔ ہاں۔ چلو آؤ فیر اندر ہی۔ اشفاق بھائی، ایہہ جو پکھے ہیگے آ، ایہہ لوکاں دے آئے آ یا اپنے ہی ویچن نوں رکھے؟ ہن اللہ معافی دیوے، کوئی چوری کیتے آ۔ ریپیئر ہون والا آیا ہن تے اللہ خیر کر گرمیاں چ لے کے جان گے۔ تے وزن ہی اینا ماشاءاللہ، اک بندہ رکھیا اوہنوں چک کے باہر رکھن لئی۔ اچھا جی۔ ایہہ 12 وولٹ the table پنکھا وا، ایہہ واشنگ مشین ہے تے ایہہ کچھ استریاں، ڈرائر مشین ہیگی، انرجی سیور آ، چینج اوور ہیگے آ، ہور وی کافی چیزاں، لیکن دکان تے گھٹ ہی ٹائم لگدا۔ تینوں پتہ آپاں ٹھیکے پھڑے ہوندے آ وائرنگاں دے باہر۔ ایسے طرح۔ تے اودھروں گھٹ ہی ٹائم لگدا۔ میں تقریباً 15 دناں بعد اج دکان کھولی ہے۔ تے کیونکہ باہر کم پھڑیا ہویا سیگا۔ تے آ جاؤ وی، بیٹھو۔ بیٹھے، بیٹھے۔ میں کہنا آ جاؤ، بہہ چاہ منگا لینے آں یار۔ فرحان بھائی، تسی اینی ٹھنڈ چ آئے، میں تے حیران آں، تسی اینی ٹھنڈ چ آ کداں گئے؟ بس جی، تہاڈا پیار تے ساڈے دیکھن والیاں دا وی پیار ہیگا وا۔ تے تسی مینوں میرے خیال چاہ دا پچھ رہے سیگے تے ایداں دی گل پچھی دی نہیں ہوندی، منگا لئی دی ہوندی ہے۔ کوئی نہیں، منگا لینے۔ او چھوٹو، چاواں لے کے آ اوئے۔ ٹائم کنا ہو گیا؟ میرا دکان چوں نکلن نوں نہیں دل کر رہیا ٹھنڈ دیکھ کے۔ ایہہ تقریباً 11-12 وجے دے قریب قریب ٹائم ہو چکیا ہے۔ تے اشفاق بھائی، ہن تسی سانوں نا کوئی اچھا جیہا گانا سنا دیو تاکہ اسی وی جائیے۔ تے اشفاق بھائی، اج کوئی نصرت دی غزل۔ دی منہ دی گل کھچی ہیگی آ فرحان بھائی۔ میں یاراں دوستاں نال اسی بیٹھے ہی دا، جدوں فارغ ہوئی دا وا تے یاراں دوستاں نال بہہ جاندے آ، ایس ویلے آ گانے گونے گا لئی دے آ، دل پرچا لئی دا۔ ہاں جی۔ تے اسی بیٹھے نصرت دی غزل ہی سن رہے سیگے تے میرا دل ایہی کردا کہ یار نصرت دی غزل ہی ہو جاوے فیر اج۔ کی کہندے آ؟ کیوں نہیں، کیوں نہیں جی۔ نصرت دی غزل ہے کہ میں فیر وی تہانوں اک واری ایہی کہواں گا، اگے وی تہانوں اک واری کہیا سیگا کہ اسی اوہناں نوں نا گاؤن دی کوشش کردے آں، لیکن اوہناں ورگا گایا نہیں جاندا ہیگا۔ بے شک۔ ٹھیک ہے، دل پرچائی دا، دل خوش کری دا اپنا صرف اوہناں نوں گا کے، کیونکہ اوہ تاں دنیا دے منے تنے استاد ہیگے آ۔ ٹھیک ہے، تے کہندے، ہو اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا، اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا، ہر دم تیری یاد ستاوے، ہن پیرا پا جا۔ اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا، ہر دم تیری یاد ستاوے، ہن پیرا پا جا۔ درداں دی ماری، رو رو کے ہاری، تانگاں تیریاں نے مینوں ماریا پیاریا، اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا، ہر دم تیری یاد ستاوے، ہن پیرا پا جا۔ درداں دی ماری، رو رو کے ہاری، تانگاں تیریاں نے مینوں ماریا پیاریا، اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا۔ سجنا میرے درد ونڈا، میری اجڑی چوک وسا، اپنا بن کے گھر نوں آ، ہن تتڑی نوں سینے لا۔ سجنا میرے درد ونڈا، میری اجڑی چوک وسا، اپنا بن کے گھر نوں آ، ہن تتڑی نوں سینے لا۔ کسے نال انج نہیں او کریدا، سجنا وے رب کولوں ڈریدا۔ کراں تینوں یاد وے، سن فریاد وے، جھوٹیا وے بے اعتباریا۔ او اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا۔ ہر دم تیری یاد ستاوے، ہن پیرا پا جا۔ اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا۔ سکھ تیرے توں وارے نیں، روندے نین وچارے نیں، تیرے جھوٹے لارے نیں، کردے گلاں سارے نیں۔ سکھ تیرے توں وارے نیں، روندے نین وچارے نیں۔ تیرے جھوٹے لارے نیں، کردے گلاں سارے نیں۔ چھڈ کے توں ٹر گیوں دور وے، کیہڑی گلے ہویوں مجبور وے۔ قدراں نہ پائیاں توں، توڑ نہ نبھائیاں توں، تیرے پچھے سب کجھ ہاریا۔ ہو اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا، ہر دم تیری یاد ستاوے، ہن پیرا پا جا۔ اکھیاں نوں چین نہ آوے، سجنا گھر آ جا۔ ہاں وی دوستو، کس طرح لگیا تہانوں گانا؟ بہت اچھا تھا۔ ہاں جی جان بھائی، تہانوں کس طرح دے گانے لگدے یار اشفاق بھائی دے؟ بہت اچھے گاتے ہیں اشفاق بھائی، ہم اس کے فین ہو گئے۔ تو ہم ویسے بھی ایسی غزل لائک کرتے ہیں، تو بہت اچھا تھا یار۔ تو تنویر بھائی، آپ کو کیسے لگتے ہیں ان کے گانے؟ بہت اچھا بھائی۔ تو یہ سب بھائی کھڑے ہیں، انہیں بہت۔ ہاں تے دوستو، اشفاق بھائی نے چاہ the order دتا سیگا تے چاہ ساڈی آ چکی آ۔ تے اشفاق بھائی دی غزل تہانوں کس طرح لگی، کمنٹ کر کے لازمی دسیا کرو۔ تے باقی گل آپاں اشفاق بھائی ہوناں دے نال ہی کردے آں۔ فرحان بھائی، اسیں کی کہنا، اوہ تاں تسیں پہلے ہی کہہ دتا۔ ماشاءاللہ، ساڈا کیہڑا ماشاءاللہ زور چلدا ایہناں تے، ایہناں نوں کہہ ہی سکدے ہیگے آں۔ تے اسیں اللہ معافی دے کیہڑا کوئی تنخواہ تے رکھے آ، کہہ سکدے آں کہ یار اگر اچھا لگیا تے یار لائک تے کمنٹ ضرور کریا کرو، کمنٹ ضرور کریا کرو کہ مینوں وی پتہ لگے میرے چ خامی کی آ، تسیں کیہڑی چیز اچھی لگدی تہانوں، فیر اسیں اوس طریقے نال گاؤن دی کوشش کریے۔ لیکن مینوں دسیا ضرور کرو یار کہ تہاڈے اپریشیٹ کرن نال ہی اے، تہاڈی سپورٹ، بھراواں دی سپورٹ دے نال ہی اے۔ اگر دسو گے تے اسیں وی، اللہ خیر کرے، ساڈی وی حوصلہ افزائی ہوئے گی۔ لیکن سبسکرائب ضرور کریا کرو چینل نوں، تہاڈے بھراواں دے نال ہی اے۔ تسیں سبسکرائب کرو گے، ہور کئیاں نوں وی دیکھن دا موقع ملے گا۔ ایس طرح ہی آ کہ ہو سکدا ساڈی سنی جاوے، اسیں فیمس ہو جائیے۔ ایسے طرح۔ تے دوستو، جے ہن تسیں ساڈی ویڈیو لائک، شیئر، کمنٹ تے اپنا سبسکرائب وی کر لیا تے آیو فیر ہن چاہ پی لئیے۔ چاہ ساڈی ٹھنڈی ہو گئی آ تے ویسے وی اسیں ٹھنڈی چاہ گھٹ ہی پی دی آ۔ تے ملدے آں فیر اگلی ویڈیو چ۔ اپنا تے اپنے گھر والیاں دا خیال رکھیو تے آس پاس دا ماحول صاف رکھیو۔ ایہہ میرے والا ڈائیلاگ اشفاق بھائی نے بول تا اج۔ تے ملدے آں اگلی ویڈیو چ۔